بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ممتاز طارق رکھڑی گال دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں امید کرنا تم سارے سجن خیر صلاح دے نال ہو سو اے دے پیو بیک گراؤنڈ دے وچ اتھاں ساول ہوندی ہے تساں ڈٹھا ہا ہر شے ہوندی ہے اج دل ہن ہلو ہاڑے وٹے ون سارے وہ ہریالی سمٹیج گئی ہے بالکل جڑا ہے نا سسٹم ساری لائف ہی چلتے کئی ویلے خوشی ہوندی ہے اساں بڑے مست ہونوں مگن ہونوں خوش ہونوں نہال ہونوں کئی ویلے اللہ دی طرفوں کوئی دکھ آ گیا خزاں آ گئی بہار آ گئی مختلف مطلب ہے مناظر زندگی دے وچ بدلتے رہے ہیں تے پریشان نہیں تھی ہونا چاہیے کہیں بھی گال کنے دیکھ سکتے ہو ساری ساول جہی ہے وہ مک گئی ہے ولا ہوں گندم کاشت تھی سی تو ہوں دے بعد جڑا ہے ولا کچھ ہریالی نظر اسی سکوں روڈ ماشاء اللہ رواں دواں ہے چلدا پیا کیا بات ہے روڈ دی کھجاں یاد ہے کھجاں پنڈ چاتی پہ ہو جان لکھ لینا ہم تو اگوں اج انہیں تو پنڈ کہنے اج میں تو ایک سریکی شاعر دی شاعری سنواؤں چاہنا دعا کری جو کہ اللہ کرے کاپی رائٹ یا ری یوز کنٹینٹ دا ایشو نہ آ ونجے ردو بدل کیتے میں ویڈیو دے وچ اللہ کرے سی ایسا کوئی مسئلہ نہ تھی سی تے شاعری بڑی دل کو چھو ونجण والی ہے میں کہ اے تو اگو اج لازمی سنویں دے ہیں آپ ڈٹھا وے سی تے ای کو لازمی سنو ویڈیو پسند آوے تو کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ایک رہے چا تے تساں اے شاعری سنو میں کوئی اجازت دیو بس سویرے ملساں نمی شاہ پری بارگاہ پیش کرنا پیان تشریح کرن دی میری عادت کہنی میں ایک سریکی دا ورکر ہونے دے حوالے نال پری بارگاہ پیش کرنا پیان تو صاف سیانے لوگ ہو میں آہداں خان بلوچیں کوں جر جھل گھندے ہیں کوچے کو میں آہداں خان بلوچیں کوں جر جھل گھندے ہیں کوچے کوں جر کوکا آہی نہیں سن دے جر کہیں دیاں دھاہی نہیں سن دے جر لہو اجلو تے پٹ دے دن جر گبرو کوہ تے پٹ دے میں آہداں خان بلوچیں کوں جر جھل گھندے ہیں کوچے کوں جر کوکا آہی نہیں سن دے جر کہیں دیاں دھاہی نہیں سن دے جر لہو اجلو تے پٹ دے دن سڑے گبرو کوہ تے پٹ دے دن کیوں مان مریں دو میری دے کیوں ویر مریں دو بھیڑی کیوں مان مریں دو میری دے کیوں ویر مریں دو بھیڑی دے توڑی تھیوی ساری دھرتی تو ایک واری یاد گزری ہے اسا اپنی نیانی سمجھا اسا دھی سیانی سمجھا کوئی جری تاڑی مار میں آدھا خان جرے جھل گھندے ہیں کوچے کو جرے کوکا آہی نہیں سن دے جرے کہیں جا دھاہی نہیں سن دے جرے لوے جلو تے پٹ دے دن سرے گبرو کوہ تے پٹ دے دن کیوں مان مریں دو میری دے کیوں ویر مریں دو بھینی دے توڑی دھیوی ساری دھرتی تو ایک واری یاد گزری ہے اسا اپنی نیانی سمجھا ہا اسا دھی سیانی سمجھا ہا اسا چادرہ چاہ دے گیا اسا اپنی نیانی سمجھا ہا اسا دھی سیانی سمجھا کیوں مان مریں دو میری دے کیوں ویر مریں دو بھیڑی دے توڑی تھیوی ساری دھرتی تو ایک واری یاد گزری ہے اسا اپنی نیانی سمجھا ہا اسا دھی سیانی سمجھا ہا اسا چادرہ چاہ دے گئے ہا سے مندہ سر کی تیاہن دان اسا تو سمارت ساڑے بھیج لے دو کڑا بھلسوں اے احسان اسا سمارت ساڑے بھیج لے دو کڑا بھلسوں اے احسان اسا جر خاص بلوچستان دے نوی ساڑے پاکستان دے جر خاص بلوچستان دے مرشد توجہ جر خاص بلوچستان دے وہ بھی سارے پاکستان دے ہیں انصاف نہیں کو نہیں آدھے کیا مقصد تارن پائے وے دو تو اپنے قاتل نہیں لگ دے تو ساڑے مارن پائے جر خاص بلوچستان جر خاص بلوچستان دے وہی ساڑے پاکستان دے ہیں انصاف نہیں کو نہیں آدھے کیا مقصد تارن پائے میں دو تو اپنے قاتل نہیں لب دے تو ساڑے مارن پائے میں دو
साडी हालत तू तक नहीं दिसदा असा रोजी करण दे आहारे च है साडी हालत तू तक नहीं दिसदा असा रोजी करण दे आहारे च है साडे हक ते डाका मारिया गए असा तख्त लाहौर दे कहरे च है साडी हालत तू तक नहीं दिसदा असा रोजी करण दे आहारे च है साडे हक ते डाका मारिया गए असा तख्त लाहौर दे कहरे च है क्या आखू नासिर धरती ते बदे झोर छोड़ते असा जींदे हैं सक बेदे एवज ना मारो असा लोग सरेकी थींदे क्या आखू नासिर धरती ते बदे झोर छोड़ते असा जींदे हैं सक बेदे एवज ना मारो असा लोग सरेकी थींदे हैं ਵੱਖਰੀਆਂ ਗਾਲੀ ਵੱਖਰਾ ਚੈਨਲ ਸਰਾਇਕੀ ਵਸੀਬ ਦੇ ਸੱਚੇ ਰੰਗ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ YouTube ਚੈਨਲ ਵੱਖਰੀ ਗਾਲ ਦੇ ਸੰਗ ਵੱਖਰੀ ਗਾਲ को YouTube ਤੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਤੇ ਨਾਲ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਬਿਲ ਆਨ ਕਰਦੇ ਹੋਏ ਆਲ ਕਰਨਾ ਨਾ ਭੁਲਾਏ।